ایک بندے نے خریدیا، یہودی سی، خریدیا نا، کہنے لگا بھی میرے کتنے رہ چلے، کہنے لگا تیرے مدینے رہ چلے، تے رو کے اسمان وال منہ کہہ کے ربا تیرا شکر ہے، میں تے آکھیا سی ہن جنہ خریدیا وہ بھی مدینے ہی رہندے، اے جناب لیا جاوے نارے آج کھڑا ہے اینی دی چھت والیا میں اپنا گھر بار چھڈیا اے محل چھڈ کے میں جناب اللہ تینوں ملن دی خاطر میں جناب اللہ وکتا وکانا لٹدا لٹانا میں ایتھے پہنچیا پر یا ربا تیرا شکر ہے اے غلام بنایا تے بنایا بھی مدینے والے آدائی ربا تیرا شکر ہے میں اور کچھ نہیں منگدا جے ایک باری مل پوے سودا بڑا سستا سبحان اللہ کدی ایک دفعہ مل پوے نا سودا بڑا سستا ہے یہ لے کے آیا تے کہنے لگا بھائی تیری ڈیوٹی ہے وے جدوں اے پہلی دفعہ کھجورا نو ویکھیا کہنے لگا اے کھجورا نہیں کہ جی اے کھجورا نہیں تے تیری ڈیوٹی ہے وے کہ لگا 4 دن راکھی بھی کرنی ہے پانی بھی دینا ہے پک جب انہوں نے پیکٹ میں بنانا منڈی بھیج کے بھی آنا ہے یہ جناب بدواں دے نالے ڈنگر چاردا ہے نالے کھجوراں دی راکھی کردا ہے ایک دن ڈنگر پہ چاردا ہے تے ادھر ادھر ویکھدا ہے کدی او نظر آوے کھجوراں دے آ گیا نظر کدی او نظر آوے نا جڑا ملاوندا ہے تے کہندا ہے ڈنگر چار دی پلا میں اے بدواں دے میرا گولیاں بچ بھی شمار آ جائے اس واسطے میں منت کراں کدی سونے میرے ایک دن نا کھجورا دے تے چڑھیا ہے کہ کدی سجے ویکھدا ہے کدی کھبے ویکھدا ہے کدی دائیں کدی بائیں ایک دن مدینے دی گلی وچ جاوے پیا او گلیاں جتھے میرے نبی نے ٹریا ساواں گزاری تے گلی نوں ویکھے اونچی وصال ہوے کہ قدر شخص ہے سونے دی خوشبو ہی آ رہی ہن عشق گلی وچ پہنچ گیا ہے اجے حسن نہیں آئے کملی والے اپنے مدینے نہیں آئے اے ماں باپ بچے سننے کو ٹریا جاوے نال گلیاں کو ویکھے کہ میں سنیا ہے ایتھے ہی آئے گا پر اجے کملی والے آئے نہیں تے گلیاں کو ویکھ کے آندا ہے تینوں چم چم اکھیاں نال لا نی مٹی مدینے دیے ان عاشقاں نوں پوچھو جڑے مدینے دی گلیاں چ روندے نے آندے نے تینوں چم چم اکھیاں نال لا نی مٹی مدینے دیے تیرے نام تو صدقے جاواں ہو جاواں نی مٹی مدینے دیے ایک دن نا کھجوراں دے تے چڑھے کدی سجے کدی کھبے کھجورا پیا توڑتا ہے تھلے مالک کھلوتا ہے ایک کھجورا اوتوں پہ سٹدا ہے تے مالک دا نا جڑا بھتیجا سی وہ دوڑدا دوڑدا آیا تے کہنے لگا چاچا جی پتہ نہیں مدینے والے نوں کی ہو گیا ایک بعد مقام تے عرب وچ سونا ہے ہن اے جب سونے دا نام سنیا نا تے اینے پھٹافٹ کان لایا کہنے لگا ایڈا سونا ہے تو کی لکھی جاندے نال کلمہ پڑھی جاندے نالوں آندا میں رب نال بھی نہ سبحان اللہ جب اینے سنیا نا تے بابا دا میں لگا میں پھٹافٹ تھلے آیا تے میں آ کے پترا جڑی گل کیتی ہے دوبارہ سنا سبحان اللہ او مالک نے میرے منہ تے آندا ایک چھپڑ ماری کہنے لگا ساڈی گل ہو گئی تو وچ کیوں بولنا تو غلام ہے چل جا اپنا کام کر آندا میں جدوں تے چڑھیا تے میرے اکھاں جو آنسو آ گئے میں ہن ویکھا کہ سنیا کہ سونا آیا ہے تے عشق لگ گیا کہ ہن میں کیویں جاواں تے کدی سجے کدی بائیں کچھ نہیں اشارہ کیتا تے بار بار ادھر ویکھی تے بابے فرید دی تے روح ہی کر گئے لے چلا بابے فرید دی تے بابا فرید فرماتے نے اچھی عالمیاں
اے پلیت اسادی سب کو دم نظر نایا اے کلیا صافو اے سنجل سیمن سب بیڑا بڑے بڑے ہاوے غلام فریدا ہوئے اتھے کی بسیڑا او جتے یار نظر نہ آوے. ایک دن نہ موقع ملیا تے سونیا سونیا کھجوراں چوئیاں تے جناب اعلی کھجوراں چن کے تے توڑیا کہ جا کے میں سرکار نوں ویکھاں نالے میں صدقہ دیاں. تو میں قربان جاواں جدوں سونیا سونیا کھجوراں کٹیاں کیتیاں ٹوکرا بنا کے میں قربان جاواں میرے نبی مقام تے صحابہ جناب اعلی سامنے نے اے بابا ٹھنڈا میرے نبی پاک دی بارگاہ وچ آیا. ایک صحابی دے موڑے تے ہاتھ رکھ کے کہن لگا مینوں یار او بھی کھا دو جڑا سنیا رب نال ملدا ہے. صحابی رسول نے اشارہ کیتا اے انج کر کے ویکھے جاؤ. میرے نبی دے چہرے والے جدوں نظر کیتی دل تے پہلی نظر وچ لٹیا آ گیا. فتوحا دا مکڑا ویکھیا ید اللہ دے ہاتھ ویکھے علم نشرہ دا سینہ ویکھیا تے دل کرے ہنے جا کے قدم پکڑ لواں تے نال میں سارا ہی حال سنا دیواں. پر عشق کہن لگا ٹھہر جاؤ اج نشانیاں پوریاں نہیں ہویا نشانیاں پوریاں کر لے. اے جناب اعلی کھجوراں دتیاں پیش کر کے آندا میں سنیا مکے چوئے ہو تھکے بڑے ہو بھوک لگی ہوئے گی اے کھجوراں میں صدقہ کرنی کھجوراں لے لو. میرے نبی نے کھجوراں لے کے فرمایا صحابہ کھجوراں کھا لو. اے بابا جناب اعلی ویکھی جانا ہے کہ سونا کھجوراں کھانا ہے کہ نہیں. جناب اعلی کدی کھجور ول ویکھدا ہے کدی حضور ول ویکھدا ہے. کدی کھجور ول ویکھدا ہے تے کدی حضور ول ویکھدا ہے کہ کھانا ہے. میرے نبی نے ایک ہی نہیں کھادی سارے صحابہ کو تقسیم کر دیتی ہے. جناب عشق لگ گیا. پھر ایک دن موقع ملا انہیں سکیاں سنیاں کھجوراں کٹیا کا ٹکڑا بنا کے میرے نبی دی بار گئے کہنے لگا سونے یہ تحفہ ہے. پہلی کھجور میرے نبی نے کھا دی. عشق دے اور اب جوش مارا کہنے لگا دو ہو گئی ہیں گند دا یہی ہے پیر پکڑ لے اگ لگ گئی تے عشق لگا سی کھیڈا کھیڈ دی گئی تے میں تے حضرت سلطان باہو دی دربار چ لے چلا انہاں دا عشق کی آندا ہے. آپ فرماندے نے عشق اے اگاں لگیاں ہونے لگیاں کون اے بجاوے میں کی جانا اے ذات عشق دی اے تے در در پیا جگاوے نا خود سوے نا سون دے دے تے ہتھی ستیاں جگاوے میں قربان عشق دبا او جیڑا بچھڑے یار ملاوے شادیاں پوریاں ہو گئی دل وچ خیال کرتا ہے آخری رہ گئی. ایک دن نہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھانا سی تے جنازہ پڑھانا واسطے آئے. آپ نے دو چادر لے آئے سن ایک دا تیمن ایک کتے اوڑی سی تے ماں پہ پتہ لگا کسی نے دسیا یہ حضور تھے کسی دا جنازہ پڑھانے لگے دوڑیا کہنے لگا کدی آج تیسری نظر آ جائے گا تو میں تے سونے تے قدم ہی پھاڑ لگا. اتھے گیا
میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدی اگے کدی بائیں کدی بائیں دل خیال کرتا کدی یہ ہوا چلے یہ کپڑا اڑے نا تے او مورے نبوت نظر آوے تے میں زیارت کراں نالے دید کراں نالے عید کراں یہ کدی سجے کدی کھبے کدی بائیں کدی آئیں ادھر ادھر میرے نبی پاک دی نظر اٹھی دیکھیا کدی سجے کدی کھبے نبی پاک بھی دے رحم آ گیا تو میں فرمایا امام جناب اعلی کدی سجے آتا ہے کدی کھبے آتا کدی دائیں کدی بائیں تے نالے دل وچ خیال کردا ہے کدی ہوا آ جائے اے کپڑا اٹھے میں مورے نبوت ویکھدا ہاں جدوں اس نے دیکھ لیا میرے نبی نو اندر رحم آ گیا نظر کرم ہو گئی میرے نبی نے فرمایا اوے ادھر آ جا آ میں وکھا دینا وا جڑا کچھ تو ویکھنا او حیران ہو گیا کہ میں میرے نبی پاک نے انج کپڑا چکیا تے اے بابا پیچھے ویکھ کے تے بورے نبوت نو ویکھیا تے سینے دا اے جفا پا کے تے بورے نبوت نو او سادے سبحان اللہ تو میں فرمایا اکھاں وچ آنسو آ کے قدم پھڑے تے جناب اعلی کہ میرے نبی نے فرمایا میرے غلاماں مینوں خبر کوئی نہیں اے جتھوں چلے کیویں وکدا وکاندا جے ایتھے آ گیا ہے آ میں وکھا دینا وا جڑا کچھ تو ویکھنا چاہنا ہے جدوں مورے نبوت زیارت کیتی قدم پھڑ لے اکھاں جو آنسو نے تے نالے کیا لگا سونیا کلمہ پڑھا دے نالے مینوں رب نال ملا دے میں قربان جاواں میرے عشق نے کہندا ہے میرے نبی نے کلمہ پڑھایا نالے سینے نال لایا نالے ہاتھ پھڑ کے رب دے ہتھاں وچ دتا تے میرا عشق یہ کہندا ہے قرآن وچ اللہ نے فرمایا ہے اے یک اللہ فوق ایدی میرے ہاتھ اے نبی دے ہاتھ میرے ہاتھ ہیں میرا عشق دے انج کہندا ہے جنہیں رب نو دیکھنا ہے او مصطفیٰ نو دیکھ لے جنہیں رب نو ملنا ہے والے نو مل لگا اکھاں چ آنسو کہنے لگا سونے چھتی کر ہن رب نال ملا بڑا رل گیا بڑیاں مارا کھاتے تے بڑیاں نوکریاں کیتیاں نے لٹدا لٹاندا وکدا وکاتا تیرے کول پہنچیا سونیا ہن مینوں تو نہ کسے وال بھیجی میرے نبی نے فرمایا آئے لجپال پرندہ نو توڑ دے نہیں او جدی باں پھڑ لے نو چھوڑ دے در آیا نو خالی موڑ دے نہیں جدی باں پھڑ لے تے حضرت سلطان باو فرماتے نے جدوں میرے نبی نے ویکھیا نا تے ویکھ کے حیران ہو گیا کہ ایڈا سونا رب کیڈا سونا وا کہ جڑا ایڈا سونا نبی بنایا ہے تے عرض کردا ہے حضرت سلطان باو فرماتے نے آپ فرماتے نا رب عرش اے مولا دے نا رب خانے اے کا ہونا رب علم اے کتابی لبے نا رب وچ میرا گنگا تیرت اے مول نہ ملے اے دمار پینڈ دے حساب میں قربان اے نادابا اسا چھوٹے کل عذاب ارادہ بڑا سی کہ کیویں ملا منظرہ واقعی یارو گھر بیٹھے کدی نہیں ملی جدوں ملیاں رول کے ملی چہرہ رول جاتا ہے اپنی ذات نو بھول جاتا ہے پھر ماں ہی وہ مل جاتا ہے کملی والے ملے نا حضرت بابا فرید فرماتے نے ایک دن میرے کملی والے دی بڑی یاد ہے میں مہد چڑھ کوٹے چڑھ گیا تے مدینے وال منہ کر لیا
میں ہاتھ بن کے سونیا ہوں تے میرے کنے ہجر اے جدائیاں اے دنیا سایہ ہی نہیں جانی کملی والے کدی ایک باری آ جائے تیرا جانا نہیں میرا کم بڑھ جائے آندہ میں آواز دے کے فرما دے بابا فرید کہ میں نے بیڑے سینیاں اترنا پیا میں بیڑے سے بات جائیں کملی والا پہلے آ گیا چیٹوں میں ملے ہیں ماہی تکار بیٹھیا کدی نہیں ملیا حضرت بابا فرید فرما دے نے اٹھ دلڑی جہان دے رنگ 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 وچ گل متابل پاوے اے ہر پھل وچ سیر سیر رنگ گوندے او تیرے لکھدا پھل متابل پاوے سبحان اللہ وج مدر مسیح او گر جائے پھر اوے ہر میل چل متا مل پاوے او گھر بیٹھیا یار نہیں مل دے او در در دے رل متا مل پو اب فریدہ بھی ہے یار جد بھی ملے ہیں تے رول کے ملے ہیں اے حضرت میرے نبی نے فرمایا تیرا نام کی کیا لگا کار سلیم صاحب اتنا لمبا قصہ سناتا تے نام کی سی انہاں نام رکھے حضرت سلیمان فارسی میرے نبی نے فرمایا بھئی آج تو فارس تے رہن والا آج تو تیرا نام سلیمان ہے فارسی رضی اللہ تعالیٰ عنہ اے وہی سلمان ہے کہ ایڈا علم و حکمت تا اے ایڈا ماشاءاللہ انی آپ دی حکمت اور ایویں کہ جویں اج تے سائنسدان بھی نہیں جنی حکمت رب نے آپ کو عطا کی اے کافراں نے مکے دے مدینے دے پروگرام بنایا نا تے میرے نبی نے مشورہ کیتا بھی دسو کہ کافر حملہ کرنا چاہندے نے تے کوئی تدبیر دسو کوئی طریقہ دسو حضرت سلیمان فاضل سونیا ایک ترکیب میرے ذہن میں جے آنکھیں تے ہاتھ بن کے عرض کر سارے مشورہ دے رہے میرے نبی نے فرمایا جی سلمان دسو فرمایا سونیا جے کوئی ساڈے تے حملہ کرنا چاہندا سی اپنے محل دے سی اسی کھلک کھول دے سن ٹویا کھول دے یا اگ پھار دے سن یا پانی چھوڑ دے کوئی اندر آندا ہی نہیں سی تے سونے کدی یہ کر لے نبی پاک نے فرمایا ٹھیک ہے بھی صحابہ 10 صحابہ دی ٹولیاں بنا دیتے 4 گز ایک صحابی دے حصے چ سی خندق کھول دے تے مدینے والے ایک پاسے مکے والے صحابی ایک پاسے سلمان فارسی میرے نبی پاک دے نال کھڑوتے اور مکے والے کہنے لگے سلمان ساڈا ہے ذرا اونچی تے بولی سبحان اللہ مدینے والے آکھن لگے سلمان ساڈا ہے اے نہ مکی سی نہ مدنی سی اے تے فارس تے ایران دے سلمان دے اکھاں چوں آنسو آ گئے کوئی میرا بھی ہوندا تے کوئی آندا میں تے کدی نبی پاک ول ویکھ دے کدی صحابہ ول ویکھ میں تے جی آکھاں گا نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ سارے عاشق پڑھ لو نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا تو میں قربان جب مکے والے کہنے لگے سلمان ساڈا ہے تے مدینے والے کہنے لگے سلمان ساڈا ہے حضرت سلمان نے اکھاں جو آنسو آ گئے میرے نبی نے فرمایا مکیہ والے نے فرمایا نہ سلمان تہاڈا ہے نہ سلمان تہاڈا ہے سلمان ملنا سلمان تہاڈا ہی نہیں سلمان تہاڈا ہی نہیں سلمان تیرا تیرا ہر کوئی آکھے میں بھی آکھا تیرا تو بھی کہہ چل سونے کدی اے ہے میرا ہر حال حضرت سلیمان جدو آپ مدائن دے گورنر بنے نا تے ایک دن آپ مہمان بنا ملن آیا تے آپ نہ بکریاں پہ چارن گورنر بن کے
جنگل دے اندر مہمان میں آیا تو مہمان نے ویکھ کے مل کے مہمان نے پوچھا بھائی یہ بھوک لگی آ پیاس لگی ہے؟ کہنے لگا جی حضور لگی ہے، بڑی دوروں آیا تھانوں ملن، تہاڈا نام بڑا سنی۔ آپ نے پرندہ جا رہا پرندے نے اشارہ کیتا، پرندہ کہنے لگا جی حضور گل کی؟ کہنے لگا تیرے نال کم۔ پرندہ آیا تے آپ دے ہاتھ تے بیٹھ گیا۔ پھر جب یار نے مقام دیتا نا، ایک اجڑ ہرنیاں دا جا رہا تے ہرنی نوں اشارہ کیتا، وہ ہرنی بھی آ گئی تے وہ بندہ ویکھ کے حیران۔ تو میں قربان جاواں، او ویکھ کے کہنے لگا جی مولا اے انہاں نوں کیوں بلایا آئی؟ آپ فرمان لگے تیرے او ویکھ کے حیران ہو گیا، کہنے لگا جی مولا سمجھ نہیں آئی، اے تے بندے آنکھیں نہیں لگدے، اے تیرے آنکھیں جانور کدوں دے آنکھیں لگدے نے، اے پرندے تیرے کدوں دے ہوئے نے؟ آپ نے فرمایا او یار میں تینوں کی دساں، جدوں دا میں حسنین دے نانے دا ہو گیا وا، اے کائنات میری ہو گئی۔ جدوں دا حسنین دے نانے دا لڑ پھڑیا نا، حضرت علامہ اقبال فرمایا ہے نا کہ محمد سے وفا تونے تو ہم تیرے ہیں، یہ جہاں کیا چیز ہے لو ہوا قلم تیرے ہیں۔ تو ایک عاشق تے جتے ان جا کے کر ذکر مدینے والے دا کر، جڑے بھی مدینے والے دے گناہ بیٹھے نے سارے ذکر کرو، کر ذکر مدینے والے دا ایندے آخری گل سن لو، نبی دا کلمہ پڑھیا، آخری سونے کلمہ دے پڑھ لے، پر غلام اجے بھی میں یہودی زندگی گزر گئی، سونے ہوں کدی آن دینا کدی نہیں، کدی موقع ملتا سونے کدی وہ آزاد کر دے نا، میں تے سارا کچھ چھڈا کے تے تیرے قدماں چ ساری زندگی گزار لوں۔ میرے نبی نے فرمایا اچھا نہیں جدوں بھی آندا ہے آندا سونے جدوں بھی تانوں ویکھ کے جانا پھر دل نہیں کردا، انہاں نوں پوچھو جڑے مدینہ چھڑدے نے تے کنا اکھاں چوں آنسو آ جان، اجی ویکھیا نہیں یار دا شہر ویکھے تے داڑھی مار کے روندے تے جنہاں محمد مصطفی جنہاں کملی والے نے ویکھیا وہ کیویں وچ کہنے لگا سونیا اے ہاتھ کم کار والا ہوندے نے دل تے یار والا ہوندے، کدی رحم کر دے نا سونیا کرم کر۔ میرے نبی فرمایا جا سلمان اج پھر گل کروں کہتے نے آزاد کرن دا دس کی منگ لے۔ سلمان کے کہنے لگا بھائی مینوں بیچنا ہے، او ویکھ کے ان کا ان کے بابا ہو گیا تینوں کنے خریدنا ہے؟ مکڑے کتے ویکھ دے اللہ والے جدوں بھی ویکھن تے دل ویکھ دے، دس بیچنا ہے۔ اور نال سات یہودی بیٹھے باغ وچ بیٹھا، سات یہودی کہنے لگے ایڈا مول لا کوئی دے ہی نہ، اے موکی جائے۔ کہنے لگا جی عشق دی بات وچ کرو کہ کہنے لگا جی سونا دا مگر چاندی دا مگر 300 کھجوراں دا باغ، او پکے گا کھجور کھاواں گے تو پھر آزاد کراں گے۔ حضرت سلمان فارسی ایک پاس سونا 2 کلو چاند کملی والے دی بار میں چاہے تو بڑا چھوٹا جا منہ کر کے مجھ میں نام نہیں دے۔ میرے نبی فرمایا سلمان کی گل ہے کیتی ہے گل سونے کیتی ہے پر انہاں ڈیمانڈ بڑی کیتی کی میں کہ سونے ایک پاس سونا 2 کلو چاندی تے 300 کھجوراں دا باغ تے میرے نبی نے فرمایا بس سلمان ویکھ کے حیران کملی والے ہو ایڈی بڑی شرط رکھی تے تسی آندے بس۔ میرے نبی نے فرمایا سلمان پریشان نہ ہو، تینوں بھی پتہ میں اللہ دا یار بن کے آیا، تو لے کے پیر تک معجزہ بن کے آیا۔ اچھا
کی منگے اج کی بار سونے بدھ فرمایا جا اگلے بدھ تو مکمل آزاد ہوئی. ایک ہفتے سلمان پریشان کھجورا دا باغ کے ساتھ سالہ بعد پکدا ہے یا 8 سالہ بعد یہ سونے چاندی کتھوں آئے گی کھجورا کتھوں بھائی ٹائم تے ہو چکی ہے تے اجازت ہے تے کچھ بندے بھی آدھے نمازی کے نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدر کہ میں عشق دی گل چھیڑ بیٹھا بس اتنے مختصر میں کہنا. ایک دن نہ میرے نبی پاک بیٹھے ایک دن مجھے کہنے کا سونیا ایک دن گزر گیا تو تسی 7 دن کا وعدہ کیتا آ گیا جناب بدھ تو جمعرات میرے نبی دی بارگاہ میں صحابی آئے کہنے کا سونیا اے مصری مرغی نے انڈا دیتا ہے تے تیل کیتا ہے یا نو دین. میرے نبی پاک نے لیا تے سلمان فرمایا سلمان کپڑا دے کپڑا دیتا. میرے نبی پاک نے کپڑے دی وچ رکھ کے تے بولنا بھی چاہ کے دے. سلمان حیران ہے تے انڈا تے دیواں سونے انہیں تے سونا منگیا تو میں قربان جاواں. میرے نبی پاک نے فرمایا سلمان اے لبوے اے جے میں ہانڈی وچ سٹ دیا صحابہ رج جاندے نے جے میں آٹے نو لگا دیاں نال روٹیاں مکدیاں نے نال پیٹیاں مکدیاں جدو یہ پوچھے کی لے کے آئے تو آکی مینوں نہیں پتا کھول کے دیکھ لے. سلمان علیہ السلام حضرت سلمان رضی اللہ تعالی عنہ آپ دوڑے دوڑے گئے صحابی نو کہنے لگے اے لے جڑی تو شرط رکھی تھی کہنے لگا میں تے سونا منگیا ہے اے کی ہے. حضرت سلمان کہنے لگے کھول کے دیکھ لے. جدو حضرت سلمان نے دیکھیا آپ نے فرمایا سلمان بولی نا کھولنا اوندا کم ہوے گا اون سونا بنانا محمد دا کم ہوے. حضرت سلمان نے جو دیتا کھولے وہ انڈا نہیں نکلا وہ سونا نکلیا. سلمان فارسی خوش ہو گئے وہ نال نہ بیٹھا ہو کے رو جا کمرے یہودی بڑے سیاڑے انہیں تو کوئی 5 کلو منگدا پایا منگ بیٹھے. حضرت سلمان جو اسے کہنے لگا اوے چلیا تو 5 کلو آنے کدی پہاڑ بھی منگتا تے محمد وہ بھی دے دینا تینوں پتہ ہی نہیں نبی دی شان دا کی ہے. چپ کر انہیں کہے محنم راز حقیقتاں دے راز حقیقتاں دے کھول دے نہیں وہ جنہ نہیں ویکھیا ہو تے کرن گنا جنہ ویکھیا ہو تے بول دے. دوسری میرے نبی نے فرمایا دوسرا ان کے سنیا یہ چاندی منگدے میرے نبی نے فرمایا جا پھر مدینے دی مٹی لے. مدینہ دی مٹی یا ریت لایا میرے نبی دی بارگاہ میرے نبی نے تو میں ہاتھ رکھے ید اللہ فوق علم ہاتھ رکھ کے میرے نبی نے گاڑی دیتی فرمایا پھر جا کھولنا نہیں نہ بولنا نہیں پوچھے کیے تو کہ آپ ہی دیکھ لیں. انہیں کھولیا جدو کھولیا دیکھ کے حیران رہ گیا وہ مٹی جڑی چاندی بن گئی. میں جلدی جلدی تیسری شرط تے دن بھی آخری بچیا جدو منگل دی رات تے صبح بدھ سی میرے نبی دی بارگاہ سونے دن گزر کے نے تے ایک شرط رہ گئی. میرے نبی فرمایا وہ کیڑی فرمایا سونا 300 کھجوراں کیا سن جدو پکن گیا تے پھر میرے نبی نے فرمایا اچھا یہ جگہ جا تو کھڈے کھو. حضرت سلمان نے 300 کھڈے کھولے. فرمایا علی والے بولنا علی جی لگ پر فرمایا جاؤ تسی کھجوراں مدینے دے گلیاں جو کھجوراں دے گٹکاں چن کے لے. حضرت علی پاک کے جڑے صحابی نے پوچھتے کوئی اللہ میں بکریاں کھواتا ہے کوئی مٹھن کھوانے گٹکاں ہے کہنے کے بعد گٹکاں نہیں لبے. میرے نبی نے فرمایا کر کھجوراں دے باغ چلا جا جڑی ٹوٹی لبے وہ بھی لے جڑی ادھی لبے وہ بھی لے اور جڑی سڑی لبے وہ بھی لے. حضرت علی نے 300 کھجوراں جڑیاں ٹوٹیاں سڑیاں کجیاں ٹوٹیاں لے کے آیا میرے نبی دی پاک دی بارگاہ. علی لے جی لج پر لے فرمایا آ جاؤ. حضرت سلمان نے فرمایا سلمان اگے میں ہوں پیچھے علی ہو گیا علی نے پیچھے دعا سونے اسی کرنا کی فرمایا تینوں نہیں پتا تو میں فرما جاؤں. میرے نبی پاک نے جناب فرمایا ترتیب فرمایا علی جی لج پاک فرمایا گٹک میں رکھاں گا اے جناب والا چولی کر گٹک میں رکھاں گا اے مٹی تو بانی ہے سلمان پانی تو دینا ہے اگے جڑا نبیوں دا امام ہے اے جڑا پیچھے دے او ولیاں دا امام
پیچھے سلیمان پاک کی ٹکرانے نے علی پاک جناب او مٹی لاندے تے حضرت سلیمان پانی دے جاندے نے جدوں انہاں لا لیا یہودیاں نے ویکھے تے یہودی کہنے اچھا انہوں نے کہا یہودی بڑا ہوشیار انہوں ملے گی تو کریے کیوں نے کہ کھجوراں کہتے اے عذاب یہ جہاں غلام وفادار لبے گا انہوں نے کہا پریشان نہ ہو راتوں رات انہوں کیا جناب پاک کھجوراں دے ڈگا کٹ کے لائے بعض عشق دے اج بھی میں حال نبی رسول کہ انہیں پیس کے دیتی ہوں لو جی جب صبح آئی نا حضرت سلمان نبی پاک سونے ایک کھجوراں پکیاں ہونی ہیں کھجوراں کا ٹائم لگتا ہے نبی پاک کی زبان نکلیا سلمان مجھے پکت کی گل کرنا جا ویکھ کیا باغ تیار ہو گیا سلمان دوڑے حیران ہو گئے اے تو راتوں رات ایک کام نہیں کھا گئے تو میں قربان جاواں میرے نبی پاک نے فرمایا سلمان جا ویکھ باغ پکا ہے کہ نہیں حضرت سلمان گئے جب ویکھیا باغ نو حیران ہو گئے ایک دن جب اور میرے لوگوں ایک گجرا والے تے پہلوانوں جڑے نبی دا ہاتھ پتھر نو لگ جائے اے پتھر پال پتے نے اے کھجوراں نام ہی ہون اے نبی دا ہاتھ لگ جائے باپ بھی اگ پیندا او جناب میرا سلمان میرے نبی نے کہنا تو سونے میں رضا اور میں سلمان باجنا انج نہیں علی پاک اسی جاؤ سلمان نو عزت نہ لے او کہہ آ جا باغ پک گیا سبحان اللہ یہودیاں نوں جب خبر پہنچی تو وہ حیران ہو گئے انہوں نے کہ اے کیویں ہو سکدا ہے جی انہوں نے کہا آپ کے ویکھ لو وہ یہودی آ گئے مختصر کر لگا وہ یہودی ہے منصر نام کو تو دے انا سے میں راتی کٹ گیا اے کتھوں آیا وہ کہنے لگا جی اے نا کھجوراں عشق کہنا عشق دی بات سلمان نے چیک بھی کرا جب چیک کرنا کھجور توڑی دے وچ گڈا کوئی نہیں حیران ہو گیا کہ کہنے لگا جی اے تے گڈا کوئی نہیں اور قربان جاواں غیب دی خبراں دین والے نبی دو تو میں قربان جاواں میرے نبی نے فرمایا سونا منگیا سی جی حضور فرمایا سونا ملیا ہے آقا مل گیا ہے فرمایا چاندی سونیا بھی مل گئی ہے فرمایا باغ بھی ویکھ لے 300 بوٹے ویکھ لے کھادا ہی جدوں ویکھیا کدا سونیا گڈا کوئی نہیں میرے نبی نے فرمایا کی سمجھدا ہے محمد کو خبر نہیں آنی ایک گڈا راتی تو کڈ کے لے گیا او قدماں تے ڈگ پیا علی پاک نے فرمایا ایک جناب یہ سونا بھی تہاڈا اے چاندی بھی تہاڈی اے باغ بھی تہاڈا سلیمان ساڈا مینوں کلمہ پڑھا دے میرے نبی نے فرمایا کی ہویا ہے کہ سونے میں تورات وچ پڑھیا ہے اے نبی آخری ایسا آوے گا اے پتھر نوں کلمہ پڑھاوے گا جیڑا نبی انڈے نوں سونا بنا سکدا ہے اے مٹی نوں چاندی بنا سکدا ہے بغیر کھجوراں گٹکا دے اگا سکدا ہے او فرشاں تے بیٹھ کے عرشاں دی وی دس سکدا قدماں وچ ڈگا کہن لگا کھجوراں وی تہاڈا سونا وی تہاڈا میں وی تہاڈا نبی پاک دا غلام بنیا تے کلمہ پڑھیا تے کہن لگا ایک گٹکو اے بنا گٹکو کھجوراں اگا جاندا اے گنگیاں تھی گلاں کلا جان اے پتھراں نوں کلمے پڑھا جاندا اے ڈبیاں ہویاں نوں تلا جاندا اے سکھیاں کھجوراں اگا جاندا اے انبار